علماء موجود ہیں موسیٰ علیہ السلام جنن گن تورات گھنن تے پچھو قوم گمراہ تھی گئی قرآن دے بت خازکم العجلہ انہاں بچڑے دی پوجا شروع کی تھی قبلہ پیر صاحب وچھا سونے دا بنایا اس ساموری سونے دا یہ طویل مضمون ہے سونے دا وچھا بنا دے تے اس مٹی دی چٹکی اس تے کول آئی اس چٹکی وچھے دے ناکج تے منہ جڑی قرآن دا وچھا زندہ ہو گیا وہ مٹی دی تاثیر ہے آئی کہ مٹی لگ دی گئی تے وچھا زندہ او ساموری لوگاں نو آکھا موسیٰ کلیم اللہ جس خدا نو تور تے ملن گیا او خدا تا وچھے چاہ گیا او تا وچھے چاہیا قرآن دا قوم گمراہ ہو گئی انہاں وچھے دی پوجا شروع کر دیتی انہاں آکھا وچھے خدا ہے موسیٰ علیہ السلام جلے واپس آئے ویکھیا منظر وکھرا ہے موسیٰ علیہ السلام بڑے جلالی پیغمبرن غصہ آویا تے ٹوپی دے وچوں بھی اگ دے شولے نکل دے اور یاد رکھو اللہ دی صفت جباری صفت قہاری کیونکہ رب دی جی میں صفت رحیمی کریمی ہے رحیمی کریمی دا ظہور بھی بندیاں جو ہونا تے او دی صفت جباری قہاری دا ظہور اللہ دے نبیاں دے وچوں بھی ہوندا ہے تے خدا دے ولیاں دے وچوں بھی قبلہ پیر سے تو پوچھو سویرے میں پڑھدا قدرتی کہ بابا فرید شکرگنج رحمت اللہ علیہ دی بہن آئی کھڑی ہے تے بابے کو پیا دیئے فرید بھیرا یہ بھنیجے کو رشتہ تدے چاہ حضرت علاؤدین مخدوم صابر کلیر کو بھنیجے کو رشتہ دے بابا صاحب فرما بی بی اس نو رشتے دی لوڑ کہیں نہیں پر نہیں جن دی انہوں دی کیفیت بی بی آکا کچھ ہوئے میں تیری بھینا میں مختصر اس کرے نا بابا فرید اپنی بیٹی دا رشتہ دیتا تے صابر کلیر دے جباری کہاری جلال دا عالم آئی اشاعت بعد ہے نا تے بیٹھی آئی بیوی تے پوچھا تو کون ہے انہاں کہا میں تواڈی بیوی ہاں کہ ہے میری بیوی میرا تا ہکو ایک کائنات ہے جستے سوا میرا ہور کوئی نہیں جلال دی اے جی نگاہ کی تو میں بزرگاں لکھے مخدوم علاؤدین صابر کلیر ایسی نگاہ کی تھی بی بی نو تھیں اگ لگ گئی مئی اٹھیں ختم ہو گئی مر گئی اے جی جلال والی نگاہ آئی ختم ہو گئی بابا فرید سویرے بھین کو آکھا بی بی ہونتا راضی ہیں میں جو تے کو آکھا میں پڑھے بی بی چاٹ ماری علاؤدین صابر کو تے بی بی آکھا میں بھیرا کنو شرمسار کی تے ماں جو چاٹ ماری حضور کئی مہینے تک مخدوم علاؤدین صابر کلیر ایک درخت دی لڑی پکڑ گئی میں جو لڑی ہاتھ گھٹا آپ اتھائیں کھڑے رہی ہے بولو اتھائیں خواجہ غلام فریدہ دے خودی تو دور ہن سرمست جام تو ہور ہن حق دے ہمیش حضور ہن حق دے اچھا کو سبحان کئی مہینے تک بابا صاحب دی ہمشیرہ کیا فرید بھیرا کہیں طرح تا بلہوں آئی کوئی کھڑے بابا صاحب آکھے کاری سنواؤ کاری سونی آواز آلا کاری صاحب آگیا کاری کو فرمینے تو قرآن پڑھ کھڑے ہو کے نال وہ کاری صاحب پڑھدا رہا وقت وہ کاری صاحب چپ کر گیا مخدوم علاؤدین صابر کلیر اکھ کھولی تے اس نے فرمایا پڑھ وہ کاری آکھا لنگا جی میں تا تھک گیا کھڑ کے تے فرمایا بے کے چا پڑھ اس آکھا جی تُساں کھڑے رہو تے میں بے رہا اے بین تو برداشت نہیں ہوندہ تا علاؤدین بے گئے اس نے فرمایا چلو میں بانا تے تو ہونا اس طریقے نال آپ نے بلہایا گیا یعنی کیفیت ہے تے حضور صبر دا عالم میں پیا پڑھا بابا صاحب نے فرمایا علاؤدین تو میرے لنگر دا منتظم میں لنگر تھیں چلامنا کیونکہ میں نے بھین آکھا میری بھین آکے گئی پڑھائی دے تے پالی دے فرمایا تائیں لنگر چلامنے سال گزر گیا جنن اممہ ملن واسطے آئی ڈٹھونے تے ہڈیاں دے چم باقی ہے اتری کمزوری ہے ماں رو پئی آکھت فرید بھیرا دنیا لنگر کھاندی پئی ہے بھڑیں جاوی آپ نے سروایا نگاہ کی تو نے بابا فرید حیران ہو گئے فرمایا علاؤدین تین میں لنگر دا منتظم بنایا ہی لنگر چلامنا
اکھی چو آنسو آ گئے اکھوں نے حضور تساں آکھیں تے لنگر چلاونے اے تا نہ کھاوے جو خود ہی کھاونے اے نہ کھاوے خود ہی کھاونے میں سال بھر چلایا ہے پر میں لکمہ باب فرید اٹھی دے سینے نال چلایا فرما اج تو بعد علاؤالدین صابر اچھا کو سبحان اللہ میں گل مکینے میں عرض کراں کہ سامری جائیں بچے دے میں چٹکی مٹی دی پاتی موسیٰ علیہ السلام کو سدیا حضور قبلہ تے قرآن ہے قال فما خطبک یا سامری موسیٰ علیہ السلام آکھا او سامری آئے تے دس اس وچھے نو جیوایا کیویں ای وچھے نو بلوایا کیویں ای اے تا بے جان ای اے وچھا زندہ کیویں ہویا قبلہ پیر صاحب جڑا سامری جواب دیتا رب قرآن فرمائے اس آکھا قال بصرت بما لم يبصروا به فقبضت قبضة من اثر الرسول اچھا سبحان اللہ سامری آکھا لگا حضور جلے جبریل علیہ السلام گھوڑی لائی آئی نا جبریل گھوڑی لائی آئی موسیٰ علیہ السلام دے پچھوں تے حضرت جبریل دی گھوڑی دے جتھے سمبھ لگ دے آن میں دے تھاوے نام اتھے زمین زندہ تھی ویندی آئی سبزہ اگاند آئی تے اس سامری آکھا قبض تو قبضتم من اثر رسول جبریل علیہ السلام دی گھوڑی دے سمبھالی مٹی دی مٹھ بھر دے میں بد گدی آئی کپڑے میں آکھا یہ عام مٹی نہیں حضور اوہا مٹی میں چاہیے آیا جبریل دی گھوڑی دے سنبھانا لگانا لی مٹی دی چٹکی میں اس سے پاتی ہے مٹی دی تاثیر ہے کہ وہ زندہ ہو گیا قرآن آدھا جبریل دی گھوڑی دے سنبھانا جڑی مٹی لگ پوے وہ مٹی دی تاثیر ہے جو مردے نو مٹی لگے دے مردہ زندہ فرما جڑن گھوڑی دائے مقام ہے گھوڑی والے دی کے شان ہو سی ول جبریل ساڑھے نبی دا ادنا نوکر غلام تے خادم میں توالو تو پوچھدا جس نبی دے خادمہ دا مقام ہوئے انہاں دے آقا محمد رسول اللہ دی کے